میرے نبی دی باتاں پڑھیا کر، میرے نبی دے بیان پڑھیا کر۔ میں دیانا ماں آپ پڑھ لے کتاب تو سنت دی، آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ اللہ اللہ اللہ، آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ میرا نبی کہنا جنہیں سارے سود بائیکاٹ کیتے نے، او میرا پیر امام امام آدھا، او میرا پیر امام امام آدھا، اونو خاص خیال غلام دا، اونو خاص خیال غلام دا، اونو خاص خیال غلام دا۔ دو جگ وچ دھم او دی رحمت دی، رب ڈگری دے سی جنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ سنت نال پیار کرنا، جڑا سنت نال پیار کر دے بیڑا او دا پار ہوئے گا سارے کو انشاءاللہ۔ اللہ اکبر۔ اور جڑا سنت دا حبدار خوسی، جڑا سنت دا حبدار خوسی، سو رب دی بیڑا پار خوسی، سو رب دی بیڑا پار خوسی۔ کیا بات ہے اس دی عظمت دی، رب ڈگری دے سی جنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آپ پڑھ لے کتاب تو سنت دی، رب ڈگری دے سی جنت دی۔ آخری گل کراں تے گل مکاواں، ذرا توجہ میری طرف، میرے اور تہاڈے مدنی آقا جناب محمد، گاجے واج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سودی کاروبار کرنے والے بندے دی کیویں میرے پیغمبر نے مرمت کی تھی ہے، میرے پیغمبر علیہ السلام نے کیویں دے عذاب بیان فرمائے نے۔ اللہ اکبر۔ میرے نبی علیہ السلام معراج کر دے پہنے، معراج دی راتی نبی علیہ السلام نے بیان فرمایا، میں سیر کردہ پیاواں، جنت بھی ویکھیے جہنم بھی ویکھیے۔ اللہ اکبر۔ جہنم جمدر لوگ سڑتے بھی ویکھے نے۔ میرے نبی نے فرمایا میں جدوں دیدار کردہ جنت دا دیدار کر کے ختم ہویا ماں، میرے سامنے جہنم لیا کے مینوں وکھائی گئی ہے۔ فرمایا میں جہنم دے وچ گیا ماں۔ اللہ اکبر۔ قریب جا کے میں کی ویکھیا ہے، لوگ او دے اندر سڑتے نظر آ رہے نے۔ اللہ اکبر۔ اللہ دے کولوں دعا کریا کرو اللہ جہنم دی تتی ہوا دے کولوں بھی محفوظ فرمائے۔ اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا میں جہنم دے قریب جا کے ویکھیا کیے، لوگاں دے اندر سڑتے نظر آ رہے نے، لوگاں دی چیخاں نظر آ رہی نے، لوگ گرلاندے نظر آ رہے نے، لوگ او دے اندر روندے نظر آ رہے نے۔ اللہ نبی پاک نے فرمایا میں ایک ایسی جماعت دے کول پہنچیا ماں، ایسے لوگاں دے کول پہنچیا ماں۔ اللہ نبی پاک نے فرمایا انہاں دے پیٹ انج بڑے بڑے کمریاں دی طرح نظر آ رہے نے، انہاں دے پیٹ پھل پھل کے کمریاں دی طرح بن گئے نے، بڑے بڑے پیٹ بن گئے نے۔ اللہ اکبر۔ فرمایا انہاں دے پیٹاں دے اندر بڑے بڑے زہریلے سپ چل دے پے نے، انہاں دے پیٹاں دے اندر سپ انہوں ڈنگ مار دے پے نے۔ میرے نبی نے ویکھیا تے میرے پیغمبر پریشان ہو گئے نے۔ اللہ اکبر۔ جبریل نالے فرمایا جبریل دس نویں بندے کون نے جنہاں نو اتنا سخت عذاب دیتا جا رہا ہے، بڑے بڑے انہاں دے پیٹ بنا دیتے گئے نے، پیٹاں دے اندر سپ چھڑ دیتے گئے نے۔ کتنے خطرناک سپ نے۔ میرے نبی علیہ السلام دی حدیث سنا لگا ماں، میرے پیغمبر نے فرمایا جڑے اللہ تعالیٰ دے عذاب دینے والے سپ نے جنہاں دے نال عذاب دیتا جائے گا، میرے نبی نے فرمایا ایسے سپ اگر دنیا دے اندر منہ کٹ کے ایک پھوکی مار دین، میرے نبی علیہ